أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جکو درود پاک آندے اچھی آواز دے نال پڑھے، جنت میٹھی زبان دے نال اچھی آواز دے نال درود پاک دے نظرانے پیش کرے. اللہم صلی علی سیدنا و اصحاب سیدنا و ازواج سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ. آئے تھے جس کام کو کرنے وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر دین اسلام نہ بگڑے. میں رہوں یا نہ رہوں پر دعا ہے دل سے، عزت قرآن رہے عظمت مصطفیٰ دی شان رہے. کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچو، کوئی گرم ریت تے تھل چلیا. کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل چلیا. خواجہ غلام فریدا اتھے سارے مسافر نی، کوئی اج چلیا کوئی کل چلیا. خواجہ غلام فرید ایک بھی آئی شعر سنا ماچا عشق دے بارے، اگر توجہ ہوئے تو اچھی آکھو سبحان اللہ. عشق دے بھادا سیک پیا پوچھ دیں، عشق دا سیک اچیرا. یہ دسا عشق دا سیک اچیرا کہے نہیں. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کو گرم ریت تے لٹایا گئے. عشق دے بھادا سیک پیا پوچھ دے، عشق دا سیک اچیرا. بھا ساڑے ککھ تے کانے، عشق ساڑے دل میرا. بھادا دارو بارش تے پانی، عشق دا دارو کیرا. خواجہ غلام فریدا اتھے ککھ نہیں راندا، جتے عشق چلاوے دیرا.